میرے پیارے پیارے سجنو، حافظ صاحب تے لال شاہ صاحب، ایہہ پرانیاں یاداں ایہناں 35 سال دیاں پہلیاں، ایہناں دی جیہڑی، ایہناں دے ویلے دے، جدوں ایہہ چھوٹے چھوٹے ہوندے سن تے میں اودوں 30-35 سالاں دا ہوندا ساں، اوس زمانے دے ایہہ شعر نیں۔ نئیں، لفظاں دا چناؤ ویکھو نا، میں تے آکھدا وی اج دی شاعری چ ایہو جیہا لفظ کوئی نئیں۔ ہاں جی۔ ایہہ لفظ اوہ انمولے جیہا لفظ تے اوہ جیہڑی ایہہ پنجابی ورتاوے تے وچ اکھاناں دا استعمال تے اوہ کافی چیزاں خوبصورت نیں۔ کیونکہ اج کل ایہہ بولے نئیں جاندے، ہاں جی۔ صاحب، ایہہ بولے نئیں جاندے، جے بولے وی جان تے بہت مشکل لگدے نیں۔ جے کوئی 30-35 سال پہلے جیہڑی پنجابی بولی جاندی سی، ہن تاں اوہدے وچ اوہ چیزاں رہیاں نئیں۔ ایہہ اوہدا جیہڑا نا نچوڑ اے۔ نئیں، اوہ انج نا، اوہ جوانی، کیوں میں ہن ایہہ ہور طرح دی شاعری کرنا آ، بڈھاپے والی۔ ایہدے توں تھوڑا تے ایہناں نوں، جے ایہہ اجے جوان نیں نا، تے ایہنوں چنگی۔ ویکھ لیا میں سجناں نوں کل غیراں دے نال بولدیاں۔ ویکھ لیا میں سجناں نوں کل غیراں دے نال بولدیاں۔ واہ۔ میرے دل دے سجرے پھل نوں پیراں دے وچ رولدیاں۔ ویکھ لیا میں سجناں نوں کل، شوکت دے دیا کر کدی کدی داد توں وی۔ ویکھ لیا میں سجناں نوں کل غیراں دے نال بولدیاں۔ میرے پیار دے سجرے پھل نوں پیراں دے وچ رولدیاں۔ اوہ تے عمر دا کچا سی، پر نال والے تے پکے سن۔ کیا بات ہے۔ اوہ تے عمر دا کچا سی، پر نال والے تے پکے سن۔ میرے دل نوں توڑن لگیاں موڑیا وی نئیں کولدیاں۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ تے عمر دا کچا سی، پر نال والے تے پکے سن۔ میرے دل نوں توڑن لگیاں موڑیا وی نئیں کولدیاں۔ لانیاں بڑیاں سوکھیاں نیں، پر توڑ نبھاؤنیاں اوکھیاں نیں۔ واہ۔ سب کجھ داء تے لاؤنا پیندا اے زندگی لنگھدی ڈولدیاں۔ واہ۔ سب کجھ داء تے لاؤنا پیندا اے زندگی لنگھدی ڈولدیاں۔ تے اوہدے ہتھ چوں پیالہ لے کے اکو ڈھیکے پیتا اے۔ واہ۔ اوہدے ہتھ چوں پیالہ لے کے اکو ڈھیکے پیتا اے۔ اونج تے اوہنوں ویکھ لیا سی مہراں میں وچ گھولدیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوہدے ہتھ چوں پیالہ لے کے، پڑھو، مڑ پڑھو جی، پڑھو۔ اوہدے ہتھ چوں پیالہ لے کے اکو ڈھیکے پیتا اے۔ اونج تے اوہنوں ویکھ لیا سی مہراں میں وچ گھولدیاں۔ واہ۔ تے اک نکی جیہی غلطی پاروں ساری زندگی لنگھ جاندی۔ حافظ صاحب، اک نکی جیہی غلطی پاروں ساری زندگی لنگھ جاندی۔ ہتھاں دے نال دتیاں گنڈھاں دنداں دے نال کھولدیاں۔ اک نکی جیہی غلطی پاروں ساری زندگی لنگھ جاندی۔ اک نکی جیہی غلطی پاروں ساری زندگی لنگھ جاندی۔ ہتھاں دے نال دتیاں گنڈھاں دنداں دے نال کھولدیاں۔ بھوئیں تے ہر اک ڈگی شے نوں پھڑدا دھردا رہنا۔ لال شاہ، ہاں جی۔ غور کریں ذرا۔ دیکھ رہیا جی۔ بھوئیں تے ہر شے ڈگی شے نوں پھڑدا دھردا رہنا واں۔ شاید لال گواچا لبھ جائے مٹی گھٹا گھولدیاں۔ واہ جی، واہ جی۔ شاید لال اک لال کول بیٹھا جے تے دوجا وی لبھ جائے گا انشاءاللہ۔ لال دل دا، بھوئیں تے ہر اک ڈگی شے نوں پھڑدا دھردا رہنا واں۔ شاید لال گواچا لبھ جائے مٹی گھٹا پھولدیاں۔ تے دل دا صاف تے سچا انور اک وی سانوں ملیا نئیں۔ دل دا صاف تے سچا انور اک وی سانوں ملیا نئیں۔ جھوٹ دا پلڑا گھٹ کے پھڑ لیا بندیاں ایس ماحول دیاں۔ جھوٹ دا پلڑا گھٹ کے پھڑ لیا بندیاں ایس ماحول دیاں۔ ویکھ لیا میں سجناں نوں کل غیراں دے نال بولدیاں۔ میرے دل دے سجرے پھل نوں پیراں دے وچ رولدیاں۔ اللہ تہانوں سب نوں خوش رکھے۔